اماں، تیرا روزہ ہے؟ ہاں۔ روزہ رکھدی ایں؟ ہاں۔ اچھا، اینی تیری عمر ہو گئی، 100 سال توں اُتے ہو گئی ایں، ہاں۔ تے جے اماں توں روزے چ مر گئی فیر؟ مر گئی تاں تسی جانے ہو روزہ۔ روزہ جانے۔ ہاں۔ اماں، جے تینوں پانی دی لوڑ ہوئی، تے جے توں مردی ہوئی، ہاں۔ تے تینوں پانی دی لوڑ ہوئی، پانی پوائیے تینوں کہ نہ پوائیے؟ نہ۔ نہ پوائیے؟ روزہ نہیں توڑنا؟ نہ۔ اچھا۔ اچھا اماں، روزے کدوں دی رکھدی پئی ایں؟ نکی ہوندی سی۔ نکی ہوندی؟ ہاں، جدوں دی جمی آں۔ اودوں دی روزے رکھی جاندے؟ ہاں۔ واہ، بڑی گل اے۔ نہیں تے جدوں ہندوستان چ ہوندی سیں، ہاں۔ اوتھے وی روزے رکھدی ہوندی سی؟ ہاں۔ اچھا، تے اوتھے اوہ جیہڑے سکھ سن، اوہ سکھ آہندے تے کچھ نہیں سن روزہ جدوں رکھدے سی؟ نہیں۔ ہن اماں روزے نہ رکھیا کر، ہاں، اینی جو تیری عمر ہو گئی۔ ہاں۔ روزہ نہیں میں چھڈ، جنا چر میری زندگی ہے نا، ہاں۔ روزہ نہیں میں چھڈ۔ روزہ نہیں چھڈنا؟ نہ۔ اینی عمر ہو گئی میری ماں دی، دادی اماں ہے میری، 120 سالاں دے کول عمر اپڑ گئی تے روزہ نہیں آہندی میں چھڈنا۔ اللہ نوں پتہ۔ جدوں میں مر گئی، ہاں۔ اودوں کسے نے کہنا، "نبیڑا کرو، سانوں بھکھ لگی ہوئی آ۔" ہائے، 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 کی گل کر دتی اماں توں، ہیں؟ ہاں۔ سچی گل، انج ہی ہونا اے۔ ہاں۔ اوہناں کہنا، "چھیتی چھیتی دفناؤ"، ہے نا؟ چھیتی دبیو۔ ہاں، چھیتی۔ بھکھ لگی ہوئی آ۔ ہاں۔ پروہنے آئے بیٹھے آ۔ اوئے ہوئے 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 ہوئے، اللہ دی قسم اے۔ ہاں، میں۔ ہیں؟ اماں ویکھ لا، ہے دنیا کنج دی اے۔ ہاں۔ فیر صحیح گل اے، دنیا دی خاطر کیوں روزہ چھڈنا اے؟ دنیا توں ہو کے چلے جان۔ ہاں۔ نہیں، میں ایہہ گل کرنا واں، جے اماں روزہ رکھیاں تینوں موت آ گئی، ہاں۔ تے فیر؟ فیر اللہ دے گھر ہی جانا۔ ہاں، کیا بات ہے۔ اونج وی آؤنی ہے، ہیں؟ ہاں۔ تے روزہ رکھ کے وی آ ہن تیری اماں خیری میری سی۔ آہو۔ ہاں۔ ہاں۔ دھی ولوں چاہ پی کے آئی آ۔ ہاں۔ ہاں۔ انج گل۔ آؤندی نوں ایتھے پیڑ چھٹی کہندے۔ ہاں جی، ہاں جی۔ ساجدہ کڑی آہندی آ۔ ہاں جی، ہاں جی۔ تے کہندی، "مینوں منجی ڈاہ دے۔" ہاں۔ منجی ڈاہ کے دتی آ، تاں پئی دی جا اپنا جان نکل گئی۔ جان نکل گئی۔ اللہ نوں پتہ پت۔ اللہ نوں پتہ ہے جی، گل ہے، صحیح گل ہے، صحیح گل ہے۔ ٹردیاں پھردیاں دی کدے نکل جا۔ ہاں، صحیح گل ہے، صحیح گل ہے۔ شکر اللہ، شکر اللہ۔ ایہہ پتہ نہیں دا کیہڑے ویلے آ جانی۔ کیہڑے ویلے آ جانی، انج ہی گل ہے۔ آ تے جے روزے وچ آ جائے تے ہور چنگا سا، ہاں، ہیں؟ بس۔ صحیح گل۔ ایہہ نا اللہ پاک کہندا، ہاں۔ ایہہ روزے دے نال جانا۔ ہاں، روزے دے نال جانا، صحیح گل، صحیح گل۔ اوتھے جا کے سب کجھ پچھنا۔ انج ہی گل ہے، کوئی شک نہیں ایہدے وچ۔ بہا کے اگلے پچھدے آ، توں نماز پڑھی آ؟ ہاں، اوتھے قبر وچ؟ ہاں۔ قبر وچ؟ ہاں۔ بہال کے پچھدے نیں؟ قبر دے وچ بہال کے پہلاں پچھدے سب کجھ۔ اچھا، سب کجھ پچھنا۔ ہاں۔ صحیح ہے۔ روزہ رکھیا، نماز پڑھی، انج پچھنا اوہناں نے؟ نماز پڑھی یا کہ روزے رکھیے، روزے رکھدی رہی، نماز پڑھی۔ ہن میں روزہ رکھدی آں، روٹی کھا کے، کڑوئی کر کے تسبیح کردی آں۔ اچھا۔ ہاں۔ لے، بڑی گل ہے۔ بوجھے چ تسبیح۔ ہاں۔ لے بھئی، بڑی گل ہے بھئی، ہے۔ واہ بھئی واہ، میری ماں نوں اینا وی، اچھا بھئی، میری دادی اماں پڑھی کوئی نہیں، سکول نہیں پڑھی، ہندوستان توں آئی ہے، ٹھیک ہے، لیکن میری ماں نوں، میری دادی نوں اینا پتہ ہے بھئی اوتھے بٹھا کے سارے سوال جواب ہونے نیں۔ ہاں۔ او یار، اینا تے ان پڑھاں نوں وی پتہ ہے، تے پڑھے لکھے جاہل ہوئے پئے نیں، ہیں؟ ہاں۔ ویکھو نا، اوہنوں پڑھی نہیں، سکول نہیں گئی۔ اللہ پاک کہندا، اللہ پاک کہندا، کی کیتا اوتھے؟ ہاں، کی کر کے آئے آ؟ کی کمایا؟ ہائے ہائے ہائے۔ واہ، انج ہی گل ہے، میں انج ہی اللہ نے پچھنا، انج ہی پچھنا۔ اللہ نے پچھنا۔ اللہ نے پچھنا۔